گلشن۔ استاد محترم۔ بھائی او انج اے، ترا توں پچھے جنہاں شاعراں دی واری آئی، انہاں دی ذمہ واری اپنی۔ ایہہ گل پکی اے۔ کجھ نہیں ہوندا، لگدا اس ٹائم ستے ہوندے نیں۔ بس ہن تیری واری۔ اوہدا موڈ میں یاد دوائی ونجاں، سنا چھوڑیا ہن تاں۔ واہ، واہ، واہ۔ اک وچوں پھدی ودا ہوندا۔ موڈ پھدیندا پیا، پاند نہیں پھدیندا۔ چلو، جے یاد آوے سنیساں۔ بھائی سنی، بھائی آؤن۔ تیتھے بخت وی ہے تے تیرے سجن وی ڈھیر ہن، انج گوہر اڑدیاں پھند نہیں۔ تیتھے بخت وی ہے، واہ شرافت شاہد، کیا بات ہے۔ تیتھے بخت وی ہے تے تیرے سجن وی ڈھیر ہن، انج گوہر اڑدیاں پھند نہیں۔ بھاویں جیڈا ہی بخت عروج تے ہووے، گھرے بیٹھیاں مکدے پندھ نہیں۔ اور اللہ پاک دی لاٹھی بے آواز ہے، میرا چن اوقات توں ودھ نہیں۔ او چلو گل دا ہار بنا نہ سکدا، تاں پیراں ہیٹھ غلام نوں مدھ نہیں۔ چلو گل دا ہار بنا نہ سکدا، تاں پیراں ہیٹھ غلام نوں مدھ نہیں۔ بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے میرے لوڈے جیہے ویر جناب مخدوم رب نواز ہاشمی صاحب دے بڑے چہیتے شاگرد۔ میں چھوٹا جیہا ہاں تے سنیا ہے گیت، تے ڈھولا تیرے نال نال میں وی جانا۔ بھرپور تاڑیاں نال استقبال کرو جناب رحمت اللہ مسافر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گوہر بھائی، عزت افزائی دا شکریہ۔ محترم قاضی صاحب توں اجازت لیندے ہاں۔ ساڈی بڑی پرانی جیہی سہیلی حاجی محمد اقبال زرگر صاحب، بسم اللہ جی۔ میرے عزیز جملہ سلطان برادران، ٹائم تسی ویندے پئے ہو۔ حسب عادت پرانا جیہا عقیدت دا شعر، جناب قاضی غلام عباس صاحب۔ جس دی تعبیر اک مومن دا ارادہ، اللہ کریم دی طرف اس دی تکمیل، مظہر بھائی۔ مومن آہدا ہے کہ جس دی تعبیر مومن دی حج ہوندی ہے، خواب اج تاں خدا شالا او چا وکھائے۔ جس دی تعبیر مومن دی حج ہوندی ہے، خواب اج تاں خدا شالا او چا وکھائے۔ دل منگائیاں دعائیں، ہوٹھاں منگیاں دعائیں، ہتھاں رل کے امیداں دے دامن پھیلائے۔ اور زینت کربلا دی زیارت ہووے، کر کے نیت چا اکھیں دے بوہے بھنوائے۔ کھیس چھکیا تے نیند اچ مگن ہو گیوم، رنگ مسافر نصیباں نوں مالک چا لائے۔ اور میری منظور ہر التجا ہو گئی، میری منظور ہر التجا ہو گئی، میری حسرت دا آباد تھیں ہو گیا۔ مینوں ابن علی دا دیدار ہو گیا، رات مک گئی، مقدراں دا دینہہ ہو گیا۔ بہت مہربانی، بہت شکریہ۔ بانی مشاعرہ ہون دے ناطے بالکل مختصر حاضری۔ جی بالکل، صفدر صاحب نے بانیاں میرے بنے تے میرے بدریے تے سانگیاں۔ ادوں جناب راجہ مبشر سلطان صاحب، محبوب سلطان صاحب، عبداللہ سلطان صاحب، ادوں دیہہ ہر گئے تے ادوں رت نہ رہی، دوہریا مجبور نوں پی گئی۔ بھائی انصر صاحب، بھائی ثاقب صاحب، بھائی عبدالرحمن ساجد صاحب، ادوں دیہہ ہر گئے تے ادوں رت نہ رہی، دوہریا مجبور نوں پی گئی۔ او مارے ملک نہ تاڑیاں بھرم دی خاطر، پائے جان کے وڈھنی چی گئی۔ تے بھائیوال مسافر ہور ہو گئے، مک بے وسیاں دی وی گئی۔ او انج ڈٹھم سنگت دے عرشاں توں، سڑے انواں بھج پتری گئی۔ بہت مہربانی، بہت نوازش، بہت شکریہ۔ بھائی سخاوت عباس میرے چھوٹے بھائی ہیں، اور پیار کرتے۔ اللہ سائیاں، تیرے بھائی عبدالرحمن ساجد صاحب، استاد محترم۔ اللہ سائیاں، تیرے ہو گئے ہن بہوں بے دستورے بندے۔ اوئے اتوں ٹھیک تے ثابت دسدے ہن، وچوں ہن ادھورے بندے۔ تے ودے اجڑن تیری دھرتی تے، ودے اجڑن تیری دھرتی تے کئی باجھ قصورے بندے۔ او ایہو منکھ مسافر کھادی ویندا اے، جو بندے رہے نہیں پورے بندے۔ ایہو منکھ مسافر کھادی ویندا اے، جو بندے رہے نہیں پورے بندے۔ اور بھائی، ایتھے کاغذ میں کھڑائی کراں، پتہ نہیں کدھر گھتیا۔ ایتھے رکھیا۔ جیڈا ہسڑ پویوے لگیاں دے، گل پئے ہوئے پھاہ نہیں مکدے۔ حاجی اقبال صاحب، جیڈا ہسڑ پویوے، او نکیا میرے ول ویکھ، میرے ول ویکھ، او نکیا آئی تے میرے ول ویکھ۔ جیڈا ہسڑ پویوے لگیاں دے، گل پئے ہوئے پھاہ نہیں مکدے۔ اوکھے سوکھے موڑ تاں آ سکدے ہن، پر سنگت دے راہ نہیں مکدے۔ تے بھائیوال مسافر ٹھیک ہوون، اعتبار وساہ نہیں مکدے۔ سارا جگ رس جاوے آئی توں پہلے، کسے بشر دے ساہ نہیں مکدے۔ سارا جگ رس جاوے آئی توں پہلے، کسے بشر دے ساہ نہیں مکدے۔ تے اپنے بہت پیارے بھتیجے مبشر سلطان تے محبوب سلطان دے حکم دی تعمیل کردے ہاں کہ اتھے کھریاں کریے ساری زندگی، جتھے وقت نبھاونا ہوندا اے۔ اتھے کھریاں کریے ساری زندگی، جتھے وقت نبھاونا ہوندا اے۔ اوئے اتھے نیت مسافر صاف رکھیوے، جتھے رل کے کھاونا ہوندا اے۔ تے بھاویں سو دینہہ چور دا ہوندا اے، بھاویں سو دینہہ چور دا ہوندا اے، ہک سائیں دا آونا ہوندا اے۔ اتری کدی نہیں تریہہ دے چٹیاں لتھی، چھڑا منہ ترکاونا ہوندا اے۔ تریہہ کدی نہیں تریہہ دے چٹیاں لتھی، چھڑا منہ ترکاونا ہوندا اے۔ تے اے جو فرقو فرقی دیس خدا دا اے، حالات وچ فرق تاں پوندا اے۔ اے جو فرقو فرقی دیس خدا دا اے، حالات وچ فرق تاں پوندا اے۔ جیڑھا اسرے لازمی ڈھاندا اے، اس مرنا اے جیڑھا جمدا اے۔ تے ہوندے سجن مسافر آسرا ہن، ہوندے سجن مسافر آسرا ہن، ہکے تھر رزق جو امدا اے۔ او سنی سکی تائیں اپنی قسمت دی، شامی ہر کوئی کھا کے ٹپدا اے۔ بہت مہربانی، بہت نوازش۔ تے جیویں اکھ نی کس ونج وین جرموں، کسن دا جھیڑا ہی نہ کر۔ مظہر، جیویں اکھ نی کس ونج وین جرموں، مصعب رضا بھٹہ صاحب، میرے عزیز، وین جرموں اکا کسن دا جھیڑا ہی نہ کر۔ اوئے تحفہ سمجھ کے ہنج سجناں توں لے لے تے ہاسے کھسن دا جھیڑا ہی نہ کر۔ اور ہر روز مسافر فکر دے مینہ اچ چولا پسن دا جھیڑا ہی نہ کر۔ او جداں گل تے پہرے دتے ہی نو، دلاں رسن دا جھیڑا ہی نہ کر۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جداں ہی پینے ہیں یار۔ بھائی میرے بیٹے دی فرمائش ہے، پہلی واری مشاعرے تے گیت پڑھنا پڑدا پیا۔ مختصر کریساں، جے زیادتی ہے۔ بڑیاں محبتاں تے پیاراں نال پینے آں۔ اونج اسی پیندے نہیں، یاراں نال پینے آں۔ واہ جی واہ۔ بڑیاں محبتاں تے پیاراں نال پیندے آں۔ اونج اسی پیندے نہیں، یاراں نال پیندے آں۔ اور اول اسی رہنے آں محفلاں توں دور ہے۔ اول اسی رہنے آں محفلاں توں دور ہے۔ کرے کوئی لگدا جے کدی مجبور ہے۔ مڑ اسی پوریاں بھاراں نال پیندے آں۔ اونج اسی پیندے نہیں، یاراں نال پیندے ہاں۔ اور نشے وچ کدی اسی کسے پاسے جاندے نہیں۔ جتنی وی پی لئی استاد جی، پی کے ڈراندے نہیں۔ ہوش سانوں رہندا ہے، خماراں نال پیندے ہاں۔ اونج اسی پیندے نہیں، یاراں نال پیندے ہاں۔ تے ساڈیاں مسافر کنہاں نال یاریاں، زندگی توں پیاریاں سنگتاں او ساریاں۔ اپنے تائیں دلداراں نال پیندے ہاں، اونج اسی پیندے نہیں، یاراں نال پیندے ہاں۔ آخری بولی سخاوت بھائی، اوتھے جیہڑی گل کریندے بیٹھے ہاسے کہ آیا جدن ازمائش دا ویلا، ڈراکلاں دی ریس لگ گئی۔